الحمد لله الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه ورفع درجة العالمين بمعاني كتابه وخص المستنبطين منهم بمزيد الإصابة والصواب والصلاة على النبي وأصحابه والسلام على أبي حنيفة وأحبابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله حمد بے حد مر خدائے پاک را آنکہ ایمان داد مشتے خاک را ہزار بار بشویم دہن سے مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی عزیز من و گرامی قدر احباب قرآن مجید فرقان حمید دی ایک آیا مقدسہ پڑھن دی سعادت حاصل کیتی ہے اللہ تعالی اس دا صحیح مفہوم آپ تک پہنچان دی منو توفیق عطا فرمائے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نال نسبت رکھن والی ہر چیز نو اللہ تعالی نے بے مثل تے بے مثال کر دیتا ہے
گل ہوندی ہے انہوں سمجھنا کمال ہوندہ ہے. میں عرض کیتا ہے کہ جس شے دی نسبت حضور نال ہوئی ہے وہ بے مثل ہو گئی ہے. ہن کوئی بندہ صحابی بننا چاہے کوئی بندہ تو وہ جتنی عبادت کرے ریاضت کرے پیسہ خرچ کرے وہ اولیاء اللہ ہو سکتا ہے, ولی ہو سکتا ہے, غوث ہو سکتا ہے, کتب ہو سکتا ہے, عالم ہو سکتا ہے, مفتی ہو سکتا ہے, محدث ہو سکتا ہے, مفسر ہو سکتا ہے, صحابی نہیں. کیوں؟ صحابی ہوئے من لقی النبی صلی اللہ علیہ وسلم مؤمنا بہی ومات علی الاسلام, جس نے ایمان دیا نظرانہ حضور نو ایک باری تک لیا اور ایمان تے او دی موت ہوئی, وہ صحابی ہے. ایمان نال تکیا تے ایمان تے موت ہوئی, او صحابی ہے. بھائی بنیندہ تے او دے ورگا نہیں جنہ یار تکیا ہے. گل ایتھے وے جناب انہوں سمجھ لو, انہاں نال نہیں رلیا جاندا جنہ حضور نو تکیا ہے. تو اے علو شان ہے جناب محمد کریم سرکار دی کہ جنہ حضور نو تک لیا ہے انہاں ورگا کوئی بننا چاہے بھی تو نہیں بن سکتا. اے رتبہ رسول اللہ, اے شان ہے میرے نبی دی. میں اپنے وقت دے اندر بہت ساری چیزاں تواڈے تک پہنچا دینی ہیں. جس شے دی نسبت مثلا شاہ عبدالحق محدث دہلوی دا ایک حسین جملہ میں اکثر پیش کرنا, فرماتے ہیں کہ جڑی مٹی حضور دے قدماں نال لگی ہے قبر شریف والی, وہ اللہ دے عرش تو افضل ہے. شاہ عبدالحق محدث دہلوی نے اس نو مدارج وچ لکھیا ہے, اور دیوبند مکتب فکر دے بہت بڑے عالم دین فضائل حج دے اندر زکریا سہارنپوری صاحب نے لکھا ہے کہ جڑی مٹی قبر شریف قدمہ وال حضور دے قدمین شریفین نو مس کر رہی ہے, قبر والی مٹی وہ ساری زمین تو بھی افضل ہے, کعبہ شریف تو بھی افضل ہے, اللہ دے عرش تو بھی افضل ہے. گرامی قدر احباب, آپ حضرات نے سمجھنا ہے نا ہن گل نو, اور آپ نے دے تے غور کرنا ہے. جیڑی مٹی قدماں نال مس ہوئی ہے, قدماں نال لگی ہے, وہ اللہ دے عرش تو بھی فضیلت والی ہے. کیوں؟ یہ رسول اللہ دے قدماں نال لگی ہے. حضرات محترم ذرا غور کرو نا, جیڑی قدم چوم لے قدماں نال لگ جائے, اوے عرش تو تے او افضل ہے, آل نال لگیاں نہیں بڑھ دی. آل ہوئے جی دے سینے چ مصطفیٰ کریم دا خون دوڑ رہا ہے. ان کوئی اندازہ کر سکتا ہے کہ جڑی نال لگے عرشت تے او افضل ہے, تے جنہوں حضور فرمان آنا و علی من شجر واحدہ, میرا تے علی دا ایک شجرہ ہے, یعنی اسی ایک خاندان ہی جو آنا و علی من نور واحدہ, عبد المطلب دی پیشانی چمکن والے نور دی ایک کرن دا نام محمد مصطفیٰ ہے, دوسری کرن دا نام مرتضیٰ ہے. حضرات محترم و گرامی قدر احباب, حضور تے مولا علی کی فرق ہے؟ یہ توان تے میں دسن دی ضرورت نہیں, یہ مولا علی آپ دسیا ہے. آپ فرما دینا آنا عبد من عبید محمد, میں محمد دیا غلامہ ایچو ایک غلام. سمجھ آگئی حضرات؟ لہذا سانو یہ فیتہ رکھن دی ضرورت نہیں. نبی دا رتبہ کیے اے علی دا سرین کہ آنا عبد من عبید محمد, میں محمد دے غلامہ ایچو ایک غلامہ. علی دا رتبہ کیے اے نبی دا سرین فرما رہے ہیں انت اخی فی الدنیا والآخرہ, علی تو دنیا تے بھی میرا بھرا ہے, آخرت تے بھی میرا بھرا ہے.
بھائی سمجھ آ گئی آپ نے؟ ماشاءاللہ یہ مولا علی سرکار نے نا، مولا علی سرکار ایک دن حضور اگے شکایت کی تھی. بھائی سجنا ہو گلا شکایت کی تھی. نور الابصار کے اندر بھی موجود ہے اور بھی بہت ساری کتب نے جس کے اندر یہ روایت موجود ہے. حضرت علی نے حضور دی خدمت شکایت کی تھی کہ لوگ میرا حسد بڑا کر دیں، لوگ میرا حسد بڑا کر دیں. یہ حضور کے مولا علی نے شکایت کی تھی. میرے نبی پاک سرکار دی فرمان سن لو. سرکار فرماتے ہیں کل ذی نعمت محسود، ہر وہ بندہ جدے اتے اللہ نے فضل کیتا ہوئے، جدے اتے اللہ دی نعمت ہوئی ہوئے، وہ دا حسد ہوندا ہے. یہ دے تو نہیں نہ سکتے بندے. جدو فضل منگدے ہو تے ذہن وچ رکھیا کرو بجے فضل ہویا ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ. جدو فضل ہویا تو مڑ حسد ہونا ہے. پھلاں نال کنڈے ہوندے نے. فضل او دا پھولے تے حسد نال کنڈے نے او ہونے نے. لہذا تو اس تو نہیں پریشان ہونا چاہیے وجہ بندے حسد کیوں کر دیں. یہ دے اتے ایک عربی شاعر دا بڑا خوبصورت جملہ ہے. ابو تمام اس دا نام ہے. ابو تمام کہندا ہے اذا اراد اللہ نشر فضیلت طویت اطاع لها لسان حسودہ. اللہ تعالی جدو کسی بندے دیاں چھپیاں ہویاں فضیلتاں نو نشر کرن دا ارادہ کرے ہو، اللہ ارادہ کرے بین پھیلا دینا ہے دیاں فضیلتاں نو، تے اللہ حاسداں دی زبان نو دے اتے کھول دیندا ہے. آپ نے سمجھ آئی مسئلہ نہیں کہنا آئی؟ اذا اراد اللہ نشر فضیلت، اللہ جدو ارادہ کر لوے بیس بندے دیاں جیڑیاں فضیلتاں دا بندیاں نہیں نہ پتا انہاں بھی اپڑائی تو اللہ حاسدان دی ڈیوٹی لاندا ہے بس تسی کرو. وہ مڑ لگے جاندے نے تے وہ آندے نے بھئی اے شاہ ہوری بندے نہیں صحیح. وہ اگلے بندہ بھاویں شاہ ہورا نہ جاندا ہویا ہوندا کیڑے شاہ ہوری؟ وہ یار وہ فلانے شاہ ہوری. اچھا واقعی یار پھر وہ ویکھنا تے چاہیے بندہ جیندا ایڈی گل پہ بندے کر دے. کوئی سمجھ آئیے؟ کوئی یار فلانے حاجی صاحب بندے نہیں صحیح، یار فلانا چودھری بندہ نہیں صحیح، یار فلانا مولوی تا تقریر شکریر کون ویڈی انہوں دی. وہ آندہ اچھا تقریر پھر وہ کرتا تے ہے نا. چلو یہ آندہ چنگی نہیں کہ نہیں سن کے ویکھ لینے اب چنگی کردا یا نہیں کردا. وہ پھر بندے سن دے نے تو آندے نے بھئی یار وہ تے آندہ چنگی کوئی نہیں کردا تے واہ واہ کر لیندا ہے. میں تے ایڈا وڈا بندہ نہیں واللہ. مجھ میں کئی بندے ملے نے جنہ میں نے دسیا اسی کنا اور چینلاں تو سنیا تواڈے بارے تے اسی آکھیے ویکھیے تے صحیح جی دا ایڈا رولا ہے. یہ پیر کون ہے؟ یہ مولوی کون ہے؟ یہ وائز کون ہے؟ ویکھیے تے صحیح. وہ مڑ سی ویکھیا تے اسی آکھیا وہ بھی صحیح ہے. یہ ہر جگہ دے اتے بیماری تو محسوس ہوئے گی اگر تواڈے تے اللہ دا فضل ہویا. لوگاں دی عادت پہ بن گئی ہے کسی دا مکان چنگا ویکھ لین تو دے تو حسد کر دین، کسی دی اولاد چنگی ویکھ لین تو دے تو حسد کر دین، کدا کاروبار چلتا پیا ہوئے وہ ایویں انج کرن لگ گئے. وہ بادشاہ کول ایک بندہ گیا اکبر کولا. اکبر بڑا مشہور ساڈا بادشاہ ہندوستان وچ گزریا ہے. وہ دے کول ایک بندہ گیا تے وہ انہاں آکھیا بھئی آ جڑا ہے نا ایندا اکبر دا 9 رتن ہے نا، اکبر دے 9 دے مصاحب ہے قریبی ہے، انہاں وچ ایک ہندو بھی سی. بھئی بادشاہ دے بڑا قریب ہے. انہاں کہا بادشاہ سلامت اسی اندے تے ایک سوال کر لیں گے جی آکھو. کر لو. اس آکھیا بھئی اندے تو پوچھو بھئی ایس پاس سوال کیوں نہیں ہوندے؟ ایدے تے ہیں نا، ایدے کیوں نہیں؟
اکبر آخیا دس بھائی تیرے اس پاس وال کیوں نہیں؟ اس آخیا جی تے کو لیندیاں لیندیاں گس کے دے ہی اینا ہو۔ وہ بڑے پریشان ہوئے بھائی یار یہ تو ساری گل کا پورا سواد نہیں دیتا۔ اس آخیا جی پھر یہ تہاڈیاں دا دسے تہاڈیاں ہاتھاں تے دے کے ہاں بھائی دس۔ اس آخیا جی جی میرے لیندیاں لیندیاں گس گئے نا تہاڈے دیندیاں دیندیاں گس گئے وال ادھر نہیں ہوئے تسی دیندے نہ ہو۔ انہوں نے مڑ بھی سواد نہ آیا، انہوں نے کہا اچھا جی پھر ساڈیاں دے کیوں نہیں؟ ساڈیاں ہاتھاں تے بھی ادھر وال کوئی نہیں کیوں نہیں؟ اس لیے سمجھا بھائی ہوں انج نہیں میں جان چھڑ دے۔ اس آخیا جی تسی دیندے نہ ہو کہ تہاڈے دیندیاں گس گئے، میں لیندا تہاڈے کولوں اینا میرے لیندیاں گس گئے، اس لیے تسی دیندے ہو تے میں لینا نا، یہ کول ہی نہیں کرتے پھر۔ ہن سمجھ آئیے گل دی کہ کوئی یہ کول ہی نہیں پہ کرتے ہوندے نے انہاں دے جی اس وجہ تو حسد کر کر کے انہاں دے بھی ضائع ہو گیا۔ بھائی کسے ذی نعمت دا حسد کرن نال او دی نعمت رب گھٹ نہیں کردا بلکہ اور ودا چھڑدا ہے۔ نعمت کرن نال حسد کرن نال نعمت گھٹدی ہوندی تے مڑتے پاجی دنیا وچ بندیاں کول نعمتاں ہوندیاں ہی نہ۔ حسد نہ کرو، رشک کرو کسے بھی نعمت والے نو ویکھ کے تے انج نہیں آکھیدا ان کیوں دتے ہی، انج آکھیدا ان جو دتے ہی مینوں بھی دے چھڑ۔ تے میرا رب فرماندا ہے میرے کول کوئی کمی ہے میں تینوں بھی دے دیاں گا، لے تے صحیح۔ کسے بھی عالم پیر فقیر چودھری وڈے عالم پڑھے لکھے انجینئر بچے نوکری والے زمیندار کسے دا بھی کوئی حسد نہ کریا کرو، محبت کریا کرو، پیار کریا کرو، اور اللہ کو نعمت دا طلب کریا کرو۔ طلب کرنا راضی ہوندہ ہے دے چھڑ رہے۔ حسد اللہ دی اطاعت اعتراض کرنا، یہ برا کس تمہیں کہ اللہ کسی نے دیتا ہوئے تے او دی اطاعت نہ پسند کرنا، میں نے کیوں دیتے آج کیونکہ حسد ہے، تو پھر اس نو رب نہ پسند کرتا ہے۔ میں کسی بچے دا کاروبار چنگا چلے ہے، کوئی کسی دی دکان اچھی چل رہی ہے، کسی دا وائی چنگی ہوتی ہے تو اللہ کیتا ہے، مینوں اعتراض نہیں ہونا چاہیے، مینوں جوڑی پھیلا کے دے کولوں منگنا چاہیے کیڑا تھوڑا ہے مالک کو مینوں بھی عطا کر۔ پھر حاسد اس بندے تے زبان کھول دیندا ہے، فضیلت اندر لکی آئی، حاسد نے حسد کر کے بندے آگے دی فضیلت کھول دی۔ عزیز من حاسد دے بڑے رنگ ہوندے، میرے اللہ نے قرآن ایک رنگ بیان کیتا ہے، اس نے سماعت کرو۔ میرے اللہ قرآن فرماتے ہیں وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ جدو ملن اپنے بیلیاں نو تے آندے نے اسی تواڈے نال ہاں، جدو انہاں نو ملن تے آندے نے اسی تواڈے نال ہاں۔ اللہ قرآن فرماتا ہے وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ اے بے ایمان تے منافق دی علامت ہوندی ہے ایک کول بہ کے عہدہ گلا کرنا، دوجیاں کول بہ کے عہدہ کرنا، اے بے ایمان دی نشانی ہے، منافق دی علامت ہے۔ انہاں بانا ہے نا تے انہاں کہنا میں تیرے دوجے بھرا کول بیٹھا ساں تے وہ تے تیرا بڑا گلا پیا کردا سی، بڑی گل پیا یہ دو اٹھیا اوتے گیا، انہوں نے کہا بھئی میں تے انہوں بڑا سمجھایا پر وہ دی زبان نہیں پی رکدی۔ اچھا ایتھے بھی بڑی رحمت ہے، بندے آندے نے مڑ میں تے سنی گل پیا کرنا، بھائی اس تے سنی نہیں کیتی، میرے کول آ کے کرن دی ان جرت نہیں ہوئی، اس منے کیتی ہے، چنگے تے تسی رہے ہو جی نہ ادو سنی ہے تے میں لے آ کے دس دیتی ہے بھائی جاندا پیا ہے۔ مثلا ایک بندہ آندا ہے
کہ جی فلاں آدمی جھوٹا آدمی ہے، لیکن اس میرے منہ تے نہیں آکھیا، اس بیچارے کسی جگہ تے گل کیتی وہ کولوں کو نکل گئی ہے، چنگا بندہ تے وہ نکلیا نہ جائیں اتھوں چاہ لئیے تے میرے کو آیا تے میں آندا میں تہاڈا سجن ہاں، وہ انج پیاندا سی تسی بڑے جھوٹے ہو، میں بھی سوچی تے پہ جانا ہے وہ کولوں میرے منہ تے نہ آکھیتا بندہ یہ چنگا ہے جڑا میرے منہ تے پیاندا ہے، کوئی گل دی سمجھ آئیے کوئی نہیں؟ تے وہ بندہ پھر بندیاں نے بھی آکھن گے اسی تواڈے خیر خواہ، اسی تواڈے سجن ہاں جڑے تانوں دوجیاں دیاں گلاں لے آ کے دسنے، جیڑا بندہ تانوں دوجیاں دیاں گلاں لے آ کے دسدا ہے وہ تہاڈا سجن نہیں، جے تو ایڈا سجن ہے تو اوتھے جواب دے، ہن مینوں آ کے دسنا ہے فلانا تو نہیں جاندا ہے، نہ دسیا کرو، نہ لڑایا کرو لوگاں نے، اتنی منافقت سدے ہے، ادو بجائی لیاندی گل تے ادھر لے آ کے دسی، ادو بجائی لیاندی تے ادھر لے آ کے دسی، چھڑ دیو اے دو نمبریاں چھڑ دیو، دوستاں تے سجناں تے بیلیاں نو ایو جیاں گلاں کر کے لڑائی دا نہیں، جھوٹ بول کے راضی کر سکتے ہو تے کرو، سچ بول کے بھی لڑاؤ نہ۔ ہن جی بیلیاں دا کام ہی ہو گیا، بیلیاں دا کام ہی سجن ہے نہیں ہو، اسی بھی انج دے ہاں، اسی سجن انہاں نوں ہی مننے ہاں جڑی باہروں گلاں لیا سان دستے ہیں، سمجھ آئی جے کوئی نہیں؟ بیلیو وہ بڑے بندے ناقص نے جڑے سجنہ دے اندر منافقت کرن، ایدو چاہیے ایدے سنائی، ایدو چاہیے ایدے سنائی، اے منافقت چھڑ دین، لیکن کی کریے آج کل باجی ہن دور ہی ہو جا ہونی ہو جا بندے ہم تیز بندے سمجھا جاندے ہیں، پیر نصیر الدین نصیر بڑی کمال دی گل کر گئے، سید شاعر آتے کمال دی گل کر گیا، واہ سیدہ تیری کیا بات، شاہ جی فرماندے نے یاراں دی گل چھیڑ نہ یارا تے اج دے یار لٹیرے ہو یاراں دی گل چھیڑنا یارا تے اج دے یار لٹیرے ہو چنگے ویلے پچھے پچھے تے ماڑے وقت اگے رے او ہر ویلے اٹھنی تیاری رکھ دے پنچھی مانگے بنے رے او جانی یار نصیر نہیں مل دے تے نانی یار پتیرے ہو روٹی کھانی ہوئے نا تے آخے آؤ جی بھاجی KFC تے چلیے، آؤ جی بھاجی تانوں ایتھے ہوٹل تے لے چلیے، آؤ جی کڑائی گوشت کھوائیے تے یار مکدے ہی نہیں، آؤ جی تمہیں کھانا کھوان چلیے تو مکدے ہی نہیں، جننے مرضی جے نال پا لو، لیکن جے تساں آکھیا نا میرے تے ویڑا اوکھا ہے ہن میرے نال کیڑا کھلوتا ہے، تو اس ویلے انج کردے جے جویں کوفے والا امام مسلم نال کیتا سی، 40,000 بندے مرید ہوئے بیعت کیتی، تے جدوں گورنمنٹ والوں اعلان ہویا نا بھئی جڑا انہاں دے نال ہے وہ مڑ ساڈے نال نہیں، ساڈا مڑو مخالف ہے، تے نماز سائیاں نیتی ہے مگر 40,000 ہے سلام پھیر دیاں جتیاں بھی کوئی نہ نپائیاں تے نس گیا، ہن بیلی جے انج دے، ہن یار جے انج دے او
नौकरानी आई तो उस दसिया लैला नू मैं बाहर गई सां ढेर सारे बंदे बैठे ने मैनू पता नहीं लगा मजनू कौन है। उस आख्या हलवा लै तो जा दे आ बहाना बना पता लगी दा केड़ा है। वो गई तो उस आख्या मजनू वास्ते हलवा आया केड़ा मजनू है। वो एक आख्या मैं आऊरा मेरे हाल लिया, दूजे आख्या मैं मजनूरा मेरे हाल लिया। वो बड़ी परेशान हुई पीछा जाके उस आख्या गल लैला तेरे वाली भी कोई नहीं, तेरा तो बंदा बंदा मजनू। उस आख्या नहीं गल इंज नहीं, प्लेट लिया, उस प्लेट में छुरी लगी उत्ते उवें रुमाल ला दिता। तो उस आख्या लै हुण जा। उन्हें वेख्या भी मुड़ रुमाल आ गया है तो तू डांपिया है तो शायद प्लेट मुड़ को खाने वाली शे मुड़ सारे उठे। उस आख्या हुण वो खड़ा होवे जिहड़ा मजनू है। उन्हें आख्या सी सारे ही मजनू है, क्या मैं दूजे आख्या। मैं आख्या नहीं, लैला आख्या है जिहड़ा मजनू है उनके गोश्त का एक टुकड़ा चाहिए। एक अंज टुर गया, दूजा अंज टुर गया, तीजा अंज टुर गया, चौथा अंज टुर गया। वो जिहड़ा हा वो खलोता रहा। उस आख्या तू नहीं गया। उस आख्या मैं हाँ वो मजनू जी दे वास्ते हुक्म आया है, तू ये दस केड़ी केड़ी थां तू देवां। उस आख्या मुड़े मैनू पुछ लैन दे, मैं इस तफसील नहीं लई पर केड़े केड़े हिस्से का गोश्त चाहिए। वो पीछा लगी गई तो उस आख्या दूजे तो नस गए, एक खलोता रहा है जिहड़ा पुछदा कित्थों कित्थों चाहिए। उस आख्या छुरी रख छड़ ते समझ ले हलवा खाण वाले मजनू ढेर हुंदे ने, जान देण वाला मजनू इक्को ही है। सज्जन हलवा खाना होवे, गोश्त खाना होवे, दस्तरखान ते बहना होवे ते मुड़ मजनू गिणिया नहीं गिणींदे, मुड़ गिणिया नहीं गिणींदे, मजनू इन्ने ने। लेकिन जदों जिंद देण दी वारी आवे जिहड़ा उदों नाल खलोता वो मजनू ही। ऐ अजीज़ान दी वकार ताई तो अहमद फराद आख्या ना, हम सफर चाहिए हजूम नहीं। राहे जीस्ते सफरे जिंदगी ये एडा भीड़ बना के की करनिया। हम सफर चाहिए हुजूम नहीं, एक मुसाफिर ही काफिला है मुझे। बंदे दा पुत्र एक भी बड़ा हुंदा है, हजूम बना के की करना। अजीजो साथियो चंगा होवे ते एक भी बड़ा है ते जै औखे वेले तुहाडे नाल नहीं खलोना, उस भीड़ नूं करना की जे। हजूर बाबा फरीद मिठन कोट वाले बोले थे आप फरमांदे ने लगदी नालों टुटदी चंगी ते बेकदरां दी यारी चंगा होया लड़ जल्दी छुटे मेरी उम्र नहीं बीती सारी। अजीज़ान दी वकार अल्लाह दे दरवेश सैयद मोहम्मद अब्दुल्ला शाह मारूफ बाबा बुल्ले शाह जी बोले फरमाते ने बेकदरा दे यारी यारो ते जिवें रुख खजूर धुप लगे ते छाना देवे ते भुख लग्या फल दू बेकदरा दी यारी कोलों ते फैज किसे नहीं पाया कि करते अंगूर चढ़ाया ते हर गुच्छा जख्माया। भैया बेकदरा नाल लाइया तेनू पता ही नहीं, किसी गरीब नाल ला पर ला ओदे नाल जेड़ा तेरी यारी दी कदर करदा जिन्हों तेरे रिश्ते दा एहसास होवे। हजूर मियां साहब फरमांदे ने दुनिया ते जो कम ना आवे
تے اوکھے سوکھے ویلے اس بے فیض سنگی نالوں تے بہتر یار اکیلے سجنا یارو جڑا مشکل گھڑی تیرے نال ہے یارو جڑا سکھ وچ بھی تیرے نال ہسے جڑا دکھ وچ تیرے نال روے سکھ ہوئے تے تیرے نال ہسے دکھ ہوئے تے تیرے نال موڈا لا کے دو اتھرو تے بگا چھڑے ہونا تے وہی ہوندا ہے جو رب کردا ہے دوستو ہجوم اکٹھا کرنے دی کی ضرورت ہے مخلص یار ہون بابا فرید آندے نے غلام فریدا دل اتھے دئیے جتھے اگلا قدر پچھانے سجنوں دوستو اور عزیزو اکثر لوگاں دی عادت ہو گئی ہے وہ سجنہ دی سجنیائی دی قدر نہیں جان دے بے قدر لوگ جان دے نہیں محبت کی ہوندی ہے پیار کی ہوندہ ہے وفا کی ہوندی ہے عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنوں عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں جڑے حساب کتاب کرنے والے بندے انہوں نے پتا ہوئے سجنوں جڑا تواڈے نال ہے اور مڑ شرطاں نال نہ ہوئے کچھ سجن نال شرطاں نال سجنوں جڑا بغیر شرطاں تو بلا مشروط تواڈے نال اے عزیز اے ساتھی میں عرض پیا کردہ سا مولا علی نے حضور اگے شکایت کی تھی کہ لوگ میرا حسد بڑا کر دیں گل بولتے نہیں کہ کہ میرا لوگ حسد بڑا کر دیں تو آپ نے فرمایا علی تو اس گل تے راضی نہیں تو تے تیری اولاد میں میری اولاد ساڑیاں بیویاں اور انہاں تو پیچھے ساڑے نال پیار کرنے والے سانو منن والے وہ جنت وچ پہلا داخل ہون گے حضرات محترم یاد رکھو اپنی منزل دا تعین کر کے ادھے ٹردے رہو لوگاں دیاں گلاں دی پرواہ کرنی چھڑ دیو انج آل نبی حضور دی آل نال ہر دور وچ حسد کیتا گیا ہر دور وچ آل نبی نال دشمنی کیتی گئی دیکھو میں تے ہن بھی آنا اگر یزید ہون ہوئے نا یا یزید دا کوئی پیروکار ہون ہوئے تو ہوئے تکڑا بادشاہ ہوئے تے آکھیا اس دور دیاں سیداں نہ لڑنا ہے تے باڑیاں بندیاں ان دے نال ہی ہن وی ہونا ہے کوئی گل دی سمجھ آئیے سادات تے ہر دور وچ کربلا ہے تسی سمجھ دیو کربلا 61 ہجری وچ ہویا ہے سادات تے ہر دور وچ کربلا ہے اجے بھی سادات کربلا باہر نہیں آئے آل نبی تے کربلا دا ماحول اجے بھی جاری ہے رسول اللہ سرکار دے اے جڑے سید تو انبر صغیر پاک و ہند وچ ملدے نا اے دی وجہ کربلا آئی ہے کہ سادات نو ستایا اتنا گیا کتھے جا کے ڈیرا لانا اتھے اتنا ستانا انہاں اتھو ڈیرا اٹھانا تے تھوڑا جی آگاں ہو جانا ہجرت کردے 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 سید اسی اپنے آبا و اجداد دے شجرے پڑھنے تو انہاں جو انہاں دیاں ہجرتاں لکھی ہیں ہر خاندان دیاں قبراں انہاں دیاں تھاواں تے ساڈے آبا و اجداد دیاں قبراں بھی پوری دنیا وچ پھیلیاں جتھے جا کے بیٹھے نے اتھے ہی کسے یزید دی مزاج والے بندے نے تنگ کیتا ہے تو تو ڈیرا اٹھایا تے اگاں ٹر اتھے کسے تنگ کیتا ہے تے اگاں ڈیرا لا لیا سادات تے ہر دور ایک ظلم کیتا ہے اس موجودہ دور دے اندر بھی کیا
یہ ظلم دی انتہا نہیں کہ حضرت امام موسیٰ کاظم، حضرت امام جعفر الصادق دے صاحبزادے جنہ دا اس میں گرامی کاظم کیوں ہے؟ آپ نے شخصیت لکھن والے نے جملہ لکھا ہے کہ آپ نے اپنی ساری زندگی ایک مرتبہ بھی غصہ نہیں کیتا. تسی غور نہیں کیتا گل، میں کئی باری غصہ کیتا، تسی کئی باری کردے ہو، اسی روزانہ ایک ایک دو دو چار چار باری ہائپر ہو جانے ہیں، سن غصہ ہوندا ہے. امام موسیٰ کاظم نے ساری زندگی اپنی تمام حیات ایک مرتبہ بھی غصہ نہیں کیتا. اس کو انہوں دا لقب ہویا ہے کاظم، غصے کو پینے والا. والکاظمین الغیظ، مومن غصے پی جاندہ ہے، انہوں نے کاظم آکھے. میں انہوں دی مزار تے حاضر ہویا کاظمین شریف، میں آپ دے مزار تے حاضر ہویا. کیا پرکیف منظر سی سید زادے دی مزار. اور پھر ظلم دی حد ہو گئی کہ اس سید زادے نو اور انہوں دی پاک باز والدہ نو، اللہ دی ولیہ نو گالاں کٹیاں گئیاں اس پاکستان دے سوشل میڈیا دے اٹھے. اتنی بری اور گھٹیا لینگویج استعمال کی تھی گئی. لیکن عزیزو اور دوستو، کربلا آجے بھی جاری ہے اور ریاست مدینہ دے ہودیاں کربلا جاری ہے. جدہ دل کردہ ہے سوشل میڈیا دے بے کے جڑے آل رسول دے فرد نو سید نو دل کردہ ہے گاڑاں کٹ دے، کوئی پوچھنا نہ. جدہ دل کرے وہ بدتمیزی کرے، جدہ دل کرے وہ سوشل میڈیا دے گاڑاں کٹے، کوئی پرواہ نہیں. ادارے اور حکومت اس گل دا نوٹس لین کہ آخر ریاست مدینہ میں سادات نو کیوں گالاں کڑیاں جاندی ہیں. ریاست مدینہ تے نام ہوئے تے پھر کیوں سیدان گالاں کڑیاں جان. ساڑھے شہر سکھے کی منڈی تو لے کے اسلام آباد تو لے کے کراچی پشاور تک پوری دنیا سوشل میڈیا تے جتھے بھی رسول اللہ دی آل دی گستاخی کی دی جائے حکومت اس دا نوٹس لگے اور ایسے بد کردار عناصر نو فی الفور گرفتار کرے اور قرار واقعی سزا دیتی جائے تاکہ کسی دی جرت نہ ہوئے نہ کوئی رسول اللہ دی آل دے بارے برے الفاظ بول سکے نہ رسول اللہ دے اصحاب دے بارے برے الفاظ بول سکے. اسی رسول اللہ دی آل دے نوکراں، ساڑھے دل چھلنی نے، ساڑھے دل رسول اللہ دی آل دی محبت بھرے ہوئے نے. یار سرکار فرمان دیں لا توزو الاحیاء بسبب الاموات. کوئی فوت ہو گیا ہوئے تو ساڑھے پنجابی والے جٹ آندے نے مریا روح تے پھول نہیں ساندا. جیوندیاں دا حیا کرو. جیوندیاں دی وجہ تو کسے مردے نوں برا نہ آکھو کہ انہاں دے جیوندیاں نوں برا نہ لگے. او بھائیا 1300 سال لنگ گئے نا جے بندیاں دا جی نہیں بھریا سادات نہ ظلم کر، اجے دل نہیں بھریا. اور پھر بغیرتی دی انتہا ہے وے کہ اس سید زادے دی والدہ نوں ہی گالا کر. کہ ریاست مدینہ والے قیامت والے دن مدینے دے تاجدار نو کی جواب دین گے؟ کیسی اندھیر نگری ہے کہ سوشل میڈیا دے اتے جیدہ دل کرے وہ شرفاء دیاں پگڑیاں اچھاڑ دا رہا، جیدہ دل کرے وہ شریف لوگاں دیاں آل نبی دیاں پگڑیاں اچھاڑے. کوئی اکھنا لے، کوئی پکڑنا نہیں، کوئی سوال ہی نہیں، کوئی جواب ہی نہیں. اگر ملک نو شرنگے دی اور دنگا اور فساد تو بچانا چاہتے ہو، اگر ملک نو پر امن رکھنا چاہتے ہو تو ہر ایسے بندے فی الفور گرفتار کرو جڑا سوشل میڈیا دے اتے مذہبی منافرت پھیلا رہا ہے اور سوشل میڈیا دے اتے لوگاں دے مذہبی جذبات نو مجروح کرن دا سبب بننا ہے. وہ کسے مکتبے فکر دا ہوئے، وہ دا کسے ادارے نال تعلق ہوئے، کسے برادری قوم یا شہر نال تعلق ہوئے، اس نو فوراً کیفر کردار تک پہنچایا جائے تاکہ امن دا ماحول خراب نہ ہو جائے. اے عزیزو، اے ساتھیو، تسی سارے اس سارے ماحول اور اس میری گفتگو نال کہ آل نبی دے گستاخانوں فی الفور گرفتار کیتا جائے، تسی سارے اس میری تائید کر دے ہو؟ بولو انشاءاللہ تائید کر دے ہو؟
بھائی تسی سارے اس وچ میرے نال ہو کہ رسول اللہ دی آل دے گستاخاں نوں گرفتار کیتا جائے. اے عزیزو، اے ساتھیو، اسی پر امن لوگ ہاں، اسی امن چاہنے ہاں، لیکن ساڈے سینے رسول اللہ دی آل دی محبت نال بھرے جے. ساڈے دلاں وچ آل نبی دی محبت ہے. اسی مولا علی دے دیوانے جے، اسی مولا علی دے عاشق جے، اسی مجنون ہاں مولا علی دے. دیوانے کہہ لو، سانو جلے کہہ لو، پاگل کہہ لو، لیکن اسی مولا علی دے نوکر جے. ساڈے دل چھلنی نہ کیتے جان، ساڈے جذبات مجروح نہ کیتے جان. اللہ کریم اپنے حبیب دا صدقہ میرے دوستانوں اور ساڈے ملک دے حکمران وزیر اعظم عمران خان صاحب وہ جڑے اچھے کام کر رہے ہیں اسی انہاں دی تائید کر رہے ہیں. مثلا انہاں عورتاں پردے دے بارے آکھیا، اسی اس دی تائید کرنے ہیں. کیا خوبصورت الفاظ بولے اور کیا خوبصورت کام کیتا. ایسے اور اچھے کام کرنے دی اللہ انہاں توفیق نصیب فرمائے. میرے عزیزو، میرے ساتھیو، اسی نبی پاک سرکار دی آل دے منن والے ہیں. حضرت امام موسیٰ کاظم انہوں نے اس دور بھی ایک بندے نے برا بھلا کیا. سیدان ہر دور بندے آندے. امام موسیٰ کاظم دے منن والے مرید انہاں کول آئے تو عرض کی تھی سرکار تسی حکم دے ہوتے اسی اس بندے نہ لڑیے. تو آپ فرماندے نے نہیں، لڑنا نہیں. وہ بندہ کھیتی کرتا سی، کھیتی باڑی واہی کرتا سی. آپ وہ دے کھیت چلے گئے. واہ سیدو تہاڈی کیا شان. آپ کھیت چلے گئے اور ان جا کے کیا کہ بھئی تو ساڈے نال کیوں ناراض ہے؟ اگر کوئی ساڈے کولوں تیرے بارے غلطی ہوئی ہے تو دس. پھر بندہ شرمندہ ہو گیا کہ اتنا بڑا وقت دا عالم فقیر صوفی سید دادا عالم امام جعفر صادق دا بیٹا میرے کو آیا ہے، سرکار معافی دیو دو میرے کو غلطی ہو گئی. تو آپ واپس آئے تو مریدان فرماندے ہیں جڑا تسی طریقہ چاہندے سو وہ صحیح سی یا جو میں کیتا یہ صحیح ہے. سو عزیزو، آل نبی حضور دے بیٹے انہاں دی یہ شان ہوندی ہے. آل نبی دی سید دی ایک یہ بھی شان تے پہچان ہوندی ہے کہ وہ تے ظلم کیتا جائے تے وہ برداشت کرتا ہے. ظلم نو برداشت کرتا ہے. سید مظلوم ہوندا ہے، ظالم نہیں ہوندا. سید کبھی بھی سید ظالم نہیں ہوندا، مظلوم ہوندا ہے. ہر دور ایک سادات نال لوگ زیادتی کرتے ہیں وہ خاموش ہو جاتے ہیں. لیکن انہوں نے چاہن والے تے ہیں نا اسی امام موسیٰ کاظم دے غلام خادم. انشاءاللہ العزیز اسی حکومت وقت دے سامنے اپنا مطالبہ رکھے اور اسی اے خواہش رکھنے ہاں کہ تمام اہل اسلام دا متفقن علیہ اعلان کہ ہر وہ بندہ جڑا حضور دی آل دا گستاخ ہے یا رسول اللہ دی ازواج دا گستاخ ہے یا رسول اللہ دے صحابہ دا گستاخ ہے ان فی الفور گرفتار کیتا جائے اور ملک دے اندر فرقہ واریت نو پھیلن تو روکیا جائے. کیونکہ لوگ ایجنٹ نے کسے دے